بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، بہت پرانے وقتاں دی گل۔ کسے دیس دے وچ اک بڑا عقلمند بادشاہ رہندا سی۔ بادشاہواں دے کم فیر بادشاہواں والے ہی ہوندے نیں۔ بادشاہواں دے نال، اس بادشاہ دے نال جیہڑے وزیر مشیر سن یا جیہڑے اوہدے محل دے وچ نوکر چاکر سن، اوہ بڑے سیانے، بڑے سمجھدار تے بڑے دانا اوہدی ٹیم دے وچ شامل سن۔ اک دیہاڑے کی ہویا کہ بادشاہ نے اک اجلاس بلایا، اک بیٹھک دا اہتمام کیتا تے اس بیٹھک وچ اس محل توں وابستہ، اوہدی جیہڑی سٹیٹ سی ایہدے توں وابستہ جتنے وی سرکردہ لوک سن، سارے اس بیٹھک دے وچ آئے۔ تے جدوں اوہناں دا کورم پورا ہو گیا، اوہناں دی جیہڑی تعداد ہے اوہ مکمل ہو گئی، تے بادشاہ نے سب توں پہلاں تے کوئی دنیاداری دیاں گلاں بادشاہ کردا رہیا۔ فیر اوہنے سٹاف توں اوہناں دے مسئلے مسائل پچھے تے فیر ایہہ وی پچھیا، بھئی تہانوں ایتھے، تسی میرے محل دے وچ رہ رہے ہو، میرے محل چ تسی ملازمت کر رہے ہو، تے کی تسی سمجھدے ہو کہ تہاڈی ایتھے انٹرٹینمنٹ دا وی کوئی حساب کتاب ہے، تہانوں کوئی محظوظ کرن والی وی کوئی ایتھے سرگرمیاں ہین؟ تے وزیراں نے ایہہ گل دسی کہ بادشاہ سلامت، ساڈے کول ایہو جیہی کوئی تفریح واسطے کوئی ایہو جیہی شے موجود نہیں۔ تے ناظرین، بادشاہ نے اک عجیب قسم دی خواہش دا اظہار کیتا۔ اوہناں نے ایہہ گل آکھی، بھئی تسی سارے ہی عقلمند سیانے ہو تے دانا ہو، کیوں نہ تہاڈے وچ اک بے وقوف وی لیا کے چھڈ دتا جائے۔ بادشاہ دی ایہہ خواہش سن کے تے محل توں وابستہ جتنے وی لوک سن، اوہناں نے نا آپس دے وچ کن جوڑے تے تھوڑا تھوڑا ہسے۔ بادشاہ نوں وی لگا کہ اوہنے جیہڑی گل کیتی اے، ساریاں دے دل نال لگی اے۔ لہذا بادشاہ نے ڈیوٹی لا دتی کہ کوئی ایسا بے وقوف لبھو جیہڑا تہاڈے واسطے اس محل دے وچ تفریح دا باعث ہووے۔ سارے لوک اپنی اپنیاں صلاحیتاں دے مطابق بے وقوف نوں ڈھونڈن وچ لگ گئے۔ اچانک اک دن اک بندے نے دسیا، جی، جیہو جیہا بے وقوف سانوں درکار اے یا جیہڑا بے وقوف سانوں چاہیدا اے، اوہ لبھ گیا۔ بادشاہ نے کہیا، اوہنوں میرے پیش کیتا جائے۔ اوہ جد بادشاہ دے سامنے پیش کیتے گئے تے بادشاہ نے جدوں اس بے وقوف نوں ویکھیا تے اوہدیاں گلاں سنیاں تے حکم جاری کیتا کہ اس بے وقوف واسطے اک بڑا شاندار جیہا تاج تیار کرواؤ۔ کیہدی جرأت سی کہ کوئی انکار کردا؟ لہذا جیہڑا وزیر مالیات سی اوتھوں دا، جیہڑا روپے پیسے دا جیہدے کول حساب کتاب سی، اوہنے فوری طور دے اتے جواری تے سنارے بلائے تے اک تاج تیار کرن دا حکم دے دتا۔ تاج تیار ہو گیا۔ اس توں بعد اک باقاعدہ توں رسم کیتی گئی۔ اس رسم دے وچ اس بے وقوف دے سر دے اتے تاج رکھیا گیا تے بے وقوف جیہڑا ہے اوہ جدوں تاج پا کے تے سبھاں دے وچ پھردا سی تے مختلف الٹے سدھے لوکاں نال سوال کردا سی تے سارے لوک اوہدے توں بڑا محظوظ ہوندے سن، بڑا مزہ لیندے سن، چسکے لے کے تے اوہدیاں گلاں نوں سندے سن۔ اللہ دی کرنی انج ہوئی کہ بادشاہ بیمار ہو گیا۔ شاہی حکیم اوہدا علاج وچ مصروف ہو گئے۔ حکیماں نے بڑا علاج کیتا، پر بادشاہ دی طبیعت ٹھیک نہ ہوئی۔ لاگے دیاں ریاستاں وچوں وی حکیماں نوں بلوایا گیا، لیکن مرض دے وچ کمی واقع نہ ہوئی۔ اک دن حکیماں the board بیٹھا تے اوہناں نے ایہہ گل دسی بئی بادشاہ دی جیہڑی صحت یابی اے، ایہہ تے شاید ہن ممکن نہیں رہ گئی، لہٰذا بادشاہ دے نال جتنا وقت گزارنا چاہندے ہو، ایہناں the family جیہڑی ایہناں دے نال وقت گزارے، کیونکہ گزریا ہویا وقت جیہڑا اے، اوہ یاداں بن جاندیاں نیں۔ تے بادشاہ دے واسطے اک کمرہ تیار کرایا گیا، اوہدے وچ اوہدی فیملی تے اوہدے دوست تے اوہدے یار جتنے وی سن، محل دا جنا وی سٹاف سی، اوہ بادشاہ دے نال اپنا اپنا وقت گزاردا سی۔ اک دن بادشاہ نے عجیب خواہش دا اظہار کر چھڈیا۔ جس طرح پہلے اوہنے کسے بے وقوف نوں محل دے وچ لیان دا اشارہ دتا یا حکم دتا، اسے طرح اوہدی خیر خبر واسطے، اوہدے نال وقت بتان واسطے بادشاہ نے کہیا بئی سارے لوک جیہڑے نیں نا جی، اوہ اپنا اپنا کم کرو، میرے کول صرف اس بے وقوف نوں چھڈ دیو، جیہڑا بے وقوف، جیہڑا اسی محل دے وچ جیہدے سر دے اتے اسی تاج رکھیا اے تے جیہڑا واقعی بڑا بے وقوف اے۔ ناظرین، بادشاہ دے حکم دی تعمیل کیتی گئی۔ بے وقوف نوں لیا کے بادشاہ دے کمرے دے وچ چھڈ دتا گیا۔ اوہدے دن تے راتاں بادشاہ دے نال گزرن لگ پئیاں۔ اک دن بادشاہ نے بے وقوف نوں ایہہ گل آکھی، یار، اج توں میرا انٹرویو کر، میرے نال سوال جواب کر۔ میرے کول تے تھوڑا جیہا ٹائم رہ گیا تے میں ہن اگانہہ ٹر جانا اے۔ تے بے وقوف اوہنوں پچھدا اے، تسی کتھے جانا اے؟ تے بادشاہ آکھدا اے بئی میں اپنے مالک کول جانا اے۔ بے وقوف دوجا سوال کردا اے کہ بادشاہ سلامت، تہاڈی واپسی کدن اے؟ تے بادشاہ اوہدا جواب دیندا اے، میں اوتھے جانا اے جتھوں بندے جا کے واپس نہیں آؤندے۔ بے وقوف نے تریجا سوال کیتا، بادشاہ سلامت، جتھے تساں جانا اے، اوتھے تے تساں ایہدے نالوں وڈا جیہا محل تیار کروایا ہونا اے، اوتھے تے ایہدے نالوں ڈبل نوکر ہونے نیں، اوتھے تے ایہدے نالوں زیادہ لوازمات تے چسکے والیاں چیزاں ہونیاں نیں کھان پین لئی۔ کیا تسی ایہہ سارا انتظام پہلے کیتا ہویا؟ کیا تسی اوتھے ایہہ انتظام کر چھڈیا؟ تے بادشاہ نے اس بے وقوف دی گل سن کے تے اوہدے ولوں تکیا تے اوہنوں آکھیا، نہیں۔ ناظرین، پتہ اس بے وقوف نے کی کیتا؟ اس بے وقوف نے اپنے سر توں تاج لاہ کے بادشاہ دے سر دے اتے رکھ دتا۔ اوہنے ایہہ گل آکھی، بادشاہ سلامت، میرے نالوں تے وڈے بے وقوف تسی ہو، جنہاں نے جتھے جانا اے تے جتھے ہمیشہ لئی رہنا اے، اوتھے رہن دا، اوتھے کھان پین دا، اوتھے بہن دا کوئی انتظام نہیں کیتا۔ لہٰذا اس تاج دے میرے نالوں زیادہ مستحق تسی ہو، لہٰذا ایہہ تاج تہانوں مبارک ہووے۔ ناظرین، بادشاہ اس بے وقوف دی گل سن کے تے سوچیں پے گیا کہ واقعی اس بے وقوف نے جیہڑی گل کیتی اے، اوہ واقعی ٹھیک اے۔ سب توں وڈا تے بے وقوف میں ہاں کہ جیہنے جتھے جا کے ہمیشہ لئی رہنا اے، اوہدا بندوبست ای اوہنے نہیں کیتا۔ لہٰذا ناظرین، اج میں تہاڈے نال کجھ ایسیاں حکمت اور دانائی دیاں گلاں سانجھیاں کرنا چاہنا، جیہڑیاں میں کدیوں سنیاں نیں تے کئی کتاباں دے وچ پڑھیاں نیں۔ داناواں دا قول اے کہ اپنے سجے کھبے ویکھو، تہانوں سارے ای فرعون نظر آؤن گے۔ انسان کھرواں کدوں ہوندا اے، اوہدے وچ سختی کدوں ہوندی اے؟ جدوں سارے لوک اوہدی نرمی توں فائدہ اٹھا چکے ہوندے نیں۔ ناظرین، اک دانا نے ایہہ وی گل کیتی اے کہ کسے دے راز نہ ڈھونڈو، تے اگر تہانوں کسے دے کسے راز دا پتہ لگ جائے تے اوہدے تے پردہ رکھو۔ لوکاں نوں اونج بے وقوف بنانا سوکھا اے، پر ایہناں نوں قائل کر کے بے وقوف بنانا بہت ای مشکل کم اے۔ اک دانا دا ایہہ وی کہنا اے کہ اپنا چالا کسے نوں نہ دسو جد تک تسی اوہنوں چل نہ لوو۔ اک دانا نے زنانی دے بارے چ گل کردیاں ہویاں آکھیا اے کہ زنانی اس پھل ہار اے جیہڑا اجے کھڑیا نہیں، تے اگر تسی اوہدے ول دھیان دیوو گے تے اوہ پھل ہار کھڑ جاوے گی۔ دشمن نوں کامیابی نال مارو تے ہس کے دفنا دیو۔ اوہناں لوکاں تے زیادہ توجہ دین دی لوڑ اے جیہڑے تہاڈی جت تے تاڑیاں نہیں ماردے۔ زندگی پانی تے بلبلے ہار اے، خورے کس ویلے ایہدے چوں ہوا نکل جائے، لہذا تسی ایہدی قدر کرو۔ اگر تسی خوش ہو تے ہولی جیہا ہسیا کرو، تے اگر تسی غمناک ہو تے فیر وی ہولی جیہی رویا کرو، تاں جے آن والی خوشی وچ کدھرے کوئی ناامیدی دا دخل نہ آ جاوے۔ تہاڈی ہار و جت اصل وچ ہار اے، جیہدا مقصد کسے نوں نیویاں کرنا ہووے۔ تن چیزاں احتیاط نال چاؤ: قلم، قدم تے قسم۔ خوش ہونا چاہندے ہو تے تعریف سنو، تے جے تسی بہتر ہونا چاہندے ہو تے فیر تنقید سنو۔ حرفاں دا وی ذائقہ ہوندا اے، بولن توں پہلاں چکھ لینا چاہیدا اے۔ ناظرین، ایہہ سن اوہ گلاں داناواں دیاں جیہڑیاں میں تہاڈے نال سانجھیاں کرنا چاہندا سی۔ ناظرین، اج اوہ دور آ گیا۔ ساڈے دور دے وچ مینوں چنگی طرح یاد اے کہ اسی ہر روز شام نوں اپنے والد صاحب دیاں لتاں دبا کے سوندے سی، اوہناں دے سر دی مالش وی کردے سی، اوہناں نوں مٹھی چاپی وی کردے سی۔ ہن پچھلے دناں دے وچ اک باپ جدوں تھک کے آیا تے کئی دن ہو گئے سن، اوہدے پتر دی اوہدے نال گل نہیں سی ہوئی۔ تے اس دن اوہدے پتر نوں خیال آیا کہ میرے والد صاحب جیہڑے نیں، ایہہ سارا دن مزدوری کردے نیں، سارا دن محنت کردے نیں، مشقت کردے نیں، کیوں نہ میں ایہناں دیاں لتاں نوں اج دبا دیواں۔ ناظرین، جدوں بچہ اپنے والد دیاں لتاں دبان لگا تے اجے تھوڑا ای چر ہویا سی کہ اوہ لتاں دبانا اوہنے شروع کیتا سی تے والد صاحب نے پتہ اپنے پتر نوں کی آکھیا؟ اوہ کہندے نیں، "پتر، خیر اے؟ موبائل تے نہیں خراب ہویا؟ کدھرے انٹرنیٹ the package تے نہیں تیرا مکیا؟" ناظرین، سوشل میڈیا جتھے ایہدے وچ کارآمد گلاں نیں، اوتھے اخلاق نوں تباہ کرن والے وی بے شمار قسم دے مصالحہ جات ایہدے تے موجود نیں۔ لہذا اپنے بچیاں نوں ایہہ درس دیو کہ جد تک اوہ پڑھ رہے نیں، جد تک اوہ کجھ سکھ رہے نیں، اس ویلے تائیں ایہناں چیزاں توں بڑا بچو۔ تے اگر تسی سرپری ایہنوں استعمال کرنا چاہندے ہو تے کجھ مخصوص وقت لئی کجھ مخصوص سبجیکٹ اخلاقیات دے، دین دے تے ہور تاریخ دے پروگرام صرف ایہی ویکھیا کرو۔ دیگر غیر اخلاقی سرگرمیاں توں پرہیز کرو۔ ناظرین، امید اے کہ میرا ایہہ پروگرام اج جیہڑا میں تہاڈے نال سانجھا کیتا اے، تہانوں چنگا لگا ہوئے گا۔ اگر تہانوں ایہدے وچ کوئی چنگی گل لگے تے ایہنوں اگے ودھاؤ۔ ایہدے تے کمنٹ وی کرو، کیونکہ تسی جیہڑے وچار مینوں لکھو گے، میں اپنا اگلا پروگرام اوہنوں ویکھ کے کراں گا۔ جیہڑیاں غلطیاں میں اس پروگرام چ کیتیاں نیں، انشاءاللہ اگوں ایہدے اگے ڈکا لاواں گا، کوئی ایسا کم نہیں کراں گا۔ ایہدے نال ہی اپنے میزبان نذیر ناجی نوں اجازت دیو۔ انشاءاللہ کسے نویں گل دے نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اس ویلے تائیں رب راکھا۔ پاکستان زندہ باد۔